عزیزان من، لجپال نبی نے ارشاد فرمایا جڑے بندے نے حج کیتا اور حج کرن تو بعد میرے روزے تے نہ آیا، اس بندے نے میرے نال جفا کیتی۔ یار او لوگ جڑے اے کہندے نے حج کرن تو بعد حضور دے روزے تے جانا بدعت ہے، اسی انہاں لوگاں دی گلاں تے عمل کریے یا لجپال نبی دے فرمان تے عمل کریے۔ الحمدللہ رب العالمین، اسی سنیاں اسی عمل کران گے تے لجپال نبی دے فرمان تے عمل کران گے۔ ایک سنیاں دا بابا بولیا اور کہندا وے حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو، کعبہ تو دیکھ چکے ہو، اب کعبے کا بھی کعبہ دیکھو، اور غور سے سنا تو رضا کعبہ سے آتی ہے صدا، میری آنکھوں سے میرے پیارے کا روزہ